عرش دے سائے تھلے سانو جمع فرما۔ تو میں سب تو پہلے حمد باری تعالی اور اس تو بعد نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم تواڈے سامنے پیش کراں گا۔ غور کرنا اور توجہ فرمانا کہ اللہ کولو منگ بندیا، اللہ کولو منگ بندیا، او جتھوں موڑ نہ تھوڑو اے۔ تو جو میرے وال اللہ کولو منگ بندیا، او جتھوں موڑ نہ تھوڑو اے، پردے کج لیندا او بندہ عمراں دا چور ہوئے۔ ذرا گج کے محبت نال کہو سبحان اللہ۔ اللہ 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 کولو منگ بندیا، او جتھوں موڑ نہ تھوڑو اے، پردے کج لیندا او بندہ عمراں دا چور ہوئے۔ قرآن دیاں پڑھ ایتاں، قرآن دیاں سن ایتاں، ایتاں وچ شک کوئی نہیں، رب دیاں سجدیاں وچ دنیا دا حق کوئی نہیں۔ او ولی پیر پیغمبراں دا، او یارا ولی پیر پیغمبراں دا، او یارا رتبہ ہور ہوئے، پردے کج لیندا او بندہ عمراں دا چور ہوئے۔ اور میرا عقیدہ اور میری جماعت دا عقیدہ اور ایتھے بیٹھن والے الحمدللہ ہر بندے دا عقیدہ ہے کہ اسی توحیدیاں، اسی توحید نو بیان کرن والے ہاں، توحید نو سنن والے ہاں، توحید تے عمل کرن والے ہاں۔ اللہ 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 وال لوکاں نو بلاندے رہاں گے، کہو انشاءاللہ۔ اللہ وال لوکاں نو بلاندے رہاں گے، توحیدیاں توحید سناندے رہاں گے، توحیدیاں توحید سناندے رہاں گے۔ اللہ سونا اللہ سونا اللہ سونا اللہ سونا مشکلاں آسان کر دا، او مہربانی اللہ مہربان کر دا، او مہربانی اللہ مہربان کر دا۔ پیغام سارے جگ چے پہنچاندے رہاں گے، توحیدیاں توحید سناندے رہاں گے۔ عبادت کلے رب دی طریقہ نبی دا، عبادت کلے رب دی طریقہ نبی دا، اس وائے حسنہ سلیقہ نبی دا، اس وائے حسنہ سلیقہ نبی دا۔ قرآن سارے جگ نو سناندے رہاں گے انشاءاللہ، قرآن سارے جگ نو سناندے رہاں گے، توحیدیاں توحید سناندے رہاں گے۔ اللہ وال لوکاں نو بلاندے رہاں گے، توحیدیاں توحید سناندے رہاں گے۔